مدثر علی، توں جیہڑے توں نم جیہڑے تھوڑی بکریاں واسطے جیہڑے توڑ لا۔ آرام نال ڈگسیں وی۔ بس اتنی اک ہور جیہڑی توڑ لینی کہ بڑی اینے کی۔ اور تے غنی ہوراں دی سبزی جیہڑی نا ماشاءاللہ کافی ساری جیہڑی نا اگی کھلی ہیگی، تھوم تے جیہڑا نا بالکل ہی وڈا سارا جیہڑا نا ہویا کھلا گا۔ تقریباً جیہڑا نا 15-20 دناں جیہڑا نا بالکل ہی تیار ہو جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے، باقی جیہڑے نا دوسرے بہن بھائی نے شیئر کر دیو، اسے طرح جیہڑے نا ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا نا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور تے اج جیہڑا نا اسی سبزی بیج رہے ہاں گے۔ امی جان ہور جیہڑا نا صفائی وغیرہ جیہڑا نا کیاری دے کردیاں پین گیاں، تے محمد عثمان ہور جیہڑا نا پہلے کیاری بنائی اینے تے مدثر علی جیہڑا نا بناندا پیا گا۔ ہاں جی، جیہڑا ہے نا وچ آ تلا، اے مڑ جم جاندا۔ ہاں جی۔ اے اس طرح دا مڑ گھاہ وچ بن جاندا، اے سارا تلا، سارا لماں تے چگ لو۔ ہاں جی۔ تے سارا وچوں صاف کر کے تے نا مڑ اتنے کو سن وچ آپاں ایں کر تے تھوم گاڑ لئیے۔ ہاں جی۔ تے اس دے وچ اتنے کو سن وچ میتھری گاڑ لیساں تے دھانے گاڑ لیساں۔ ہاں جی۔ جیہڑا آیا ہے نا لاما تے جیہڑا بنا جیا پیندا پیا مدثر علی۔ ہاں جی۔ ایندے اُتے آپاں مولیاں دا بی لا لیساں۔ ہاں جی، مولیاں یا سائیڈاں تے جیہڑا نا پالک وغیرہ جیہڑا نا او بیج لیساں۔ لا لیساں، کیونکہ اتنی اک وی گھر دی سبزی جیہڑی ہووے نا، بھلا کسے ویلے شہر دے وچ نہیں وی جا سکدا۔ ہاں جی۔ نالے گھر دی جیہڑی وی پتر بن جاوے، مُل تاں لا نہیں سکنے آں کجھ وی۔ ہاں جی۔ اس پاسے ساریاں چھلیاں انہاں سٹنیاں تے انہاں نوں آکھیا چلو اسی اتنے کو سن چا لا لینے آں۔ ہاں جی، ایتھے جیہڑا نا اک کیاری ایتھے بنا لینا تے نال اگر ایتھے جیہڑا نا بنانی پئی اک جیہڑا نال ہور بنا لیساں۔ ہاں جی، کیونکہ آ پانی مڑ نالوں لگدا ہے، آلواں نوں وی لگدا ہے تے اگاں وی لگ تے جاندا۔ ہاں جی۔ تھوڑا جیہا چلو چھوڑ کے نا نال تے اینوں پانی لا لیا کرساں۔ ہاں جی۔ تھوم میں صاف کر کے لایا ہوندا تے دانے وی میں لایا ہوندے تے جیہڑا ہور کوئی تھوڑا جیہا بی او۔ ہاں جی، تے اس طرح جیہڑا نا بریک پہلے مٹی جیہڑی کر لینا تے فیر جیہڑا نا چھوٹیاں چھوٹیاں جیہڑیاں کھالیاں بنا تے وچ جیہڑا نا تھوم جیہڑا نا او بیج لیساں۔ جیہڑا آ تلا پوتے وی پٹ لویں تے جیہڑی ہے نا آ مٹی، اے بالکل وی ایں کر کے نا بریک ہونی ہے۔ ہاں جی۔ اس بریک دے وچ تھوم وی تے لگنا ہے تے دانے وی لگنے۔ جیہڑی تھلی ہوندی ہے نا مٹی، اوندے وچ مڑ او جمنا ہی نہیں، نہ دانے جمنے تے نہ تھوم جمنا، نہ پالک جمنی۔ ہاں جی۔ اس طرح دی سوہنیاں سوہنیاں کیاریاں چوک کے نا بنا لا تے توں جیہڑا نا عثمان علی آپو تے سارے جیہڑے وچوں کھگیاں شگیاں جیہڑیاں گند پے نے سارا چگ لینا، تلا تلا جیہڑا وی ہے نا۔ ہاں جی، وچ جیہڑا نا کھگیاں وغیرہ آن گیاں جیہڑا نا جوار وغیرہ دی، باقی بی وغیرہ جیہڑا نا امی جان لا تے آ گئی۔ ہاں جی۔ اے امی جان کے کے شاید ہے؟ اے پوترا دھانیاں دا لایا ہوندا۔ ہاں جی۔ تے آ نا ایندے پیکٹ وچ کریلیاں دا وی ہے، توریاں دا وی ہے، تے جیہڑے آ نا کھیرے بچے کھاندے ہن، گڑدے ہن تے ہوندے۔ ہاں جی۔ فٹ وانگ ہوندے۔ ہاں جی۔ انہاں دا وی ہے، چلو جیہڑا جیہڑا ہے، جیہڑا وی جم گیا، چلو صحیح ہے۔ ہاں جی۔ اے او ہے، میں پیکٹ پٹدی نہ ہاں جی، مڑ خراب ہو جاسی، بھلی ہن نہ لگا تے صبح آپاں لانا۔ ہاں جی۔ کیوں ہے جی بھائی، چلو جیہڑا نا تیرا بھائی عمران۔ ہاں جی۔ اوندا پت جیہڑا دوست فوت ہویا ہا نا، ہاں جی۔ تے اودے عمران علی نوں چھٹی پت نہیں ملی آئی تے ہن نا او اج اوندا ختم ہے۔ ہاں جی۔ تے عمران تے عبدالرحمان آ گئے میرے مگر توں آہندے، امی جی آپاں چلیے، آپاں اودے لازمی جانا۔ چلو ٹھیک ہے امی جان، اسی فیر جیہڑے نے سبزی وغیرہ جیہڑے نے بیجنے تے تسی جیہڑے نے اودوں ختم تے ہویا۔ ہاں۔ تے عبدالرحمان دے بھائی عمران جیہڑے نے او وی آ کھلین گے۔ ہاں، جیہڑا ہے نا عمران۔ عبدالرحمان، کدھر جاؤں میں؟ عمران بہت پریشان ہے۔ کدھر جاؤں میں؟ دادی نوں لین آیا، ختم تے جانا۔ ختم تے جاؤں نے؟ ہاں، ختم تے آکھ جاؤں میں۔ ابو دا دوست آ جیہڑا فوت ہویا۔ ہیں؟ تے باقی امی جان، تسی سانوں جیہڑا سمجھا دیو تھوڑا بہت بھئی کس طرح جیہڑا تھوم وغیرہ جیہڑا تے دانے جیہڑے ایتھے ایتھے لانے ہن گے، فیر اسی جیہڑا بیج لیساں تے تسی جیہڑا اودوں ختم تو ہو لو۔ ہاں جی، بالکل پتر نا سارا صحیح کہ چھوٹیاں چھوٹیاں کیاریاں بنانیاں نے تے جیہڑی ہے نا تھوم دی، او ساری وی ہکو جہی بناونی نہیں ہوندی، لامے کھالیاں نہیں بناونیاں۔ ہاں جی۔ اوندا اس طرح دی کیاری بنا کے تے ہک پاسے تھوم لانا نے، جیہڑا پت کم تہاڈے کول ہو جاوے۔ ہاں جی۔ اونا کر لوے، جیہڑا رہ جاوے او فیر مڑ کر لوے، کیونکہ توں وی سکول چ ہن آیا کھپ کھپ تے جیہڑا ہو جاوے کر لیا۔ عثمان علی جیہڑا کم کرنا وی ہن تاں اولی پٹھیاں لئی اوہی ویہلا ہویا تے مدثر ہی جیہڑا رہ گیا او صبح کر لویا۔ چلو ٹھیک ہے۔ تے پت سانوں مڑ اودے لازمی ہے میں جانا، نہیں تے چلو۔ ہاں جی، بالکل امی جان، اوتھے جیہڑا جانا چاہیدا، کیونکہ بھائی عمران دا جیہڑا نا کافی جیہڑا نا قریبی دوست آ گیا۔ ہاں جی۔ ہاں جی۔ تے عمران تاں آیا تے پریشان دا گندا ہو گیا۔ میں آکھیا پت کپڑے بدل لے تے نال لے تے۔ ہاں جی۔ چلیے نا، کیونکہ مڑ بندیاں دے ناں ویکھ کے کپڑے ہی نہیں۔ ہاں جی۔ مڑ دنیا دا کرنا تاں سارا وی ہوندا۔ بالکل امی جان۔ باقی دل دے وچ نا چین نہیں نا ہوندا۔ ہاں جی۔ چل آ چلیے فیر، لیٹ ہوندی۔ ہاں جی، عبدالرحمان ہی جانا۔ اینوں لے چلیے۔ عبدالرحمان تے جیہڑا ابو جان دی چونڈی جیہڑا نہیں چھڑدا پیا، کس ویلے دا آیا گیا۔ ہاں جی۔ اور آ جا تو میرے لے۔ آ جا۔ آ جا۔ پاپا کول ہی رہیا ہے نا۔ آ جا، آ جا۔ دی وجہ نال نا۔ پیار تیرے نال ہی شامل ہی۔ ابو آندا نہیں آ۔ ایدھر ویکھ، ایدھر۔ ایدھر فون لے ویکھ۔ ہاں۔ کدھر جاؤں؟ پاپا نال جاؤں؟ میرے نال جانا کہ نہیں؟ جا، وگ جا۔ آ جا۔ جاؤں تاں ہے، جا۔ آ جا، چلیے۔ ہر پاسے آ جاندا ہے۔ میرے لمی جان آ گیا تے ہن جیہڑا نا بھائی عمران نال چلا گیا۔ تے عبدالرحمان دے کپڑے نہ خراب ہو جاون تے میں جا کے نا شان علی، ہاں جی، کپڑے بدل لینی آں تے بدل کے تے میں ادھر نا۔ چلو ٹھیک ہے۔ تے بوتل جیہڑا عبدالرحمان ہیٹھاں دی جیہڑی گرائی کھڑا جیہڑا نا، تاں گلوں ہیٹھاں جیہڑا ہوندا پیا گا۔ ہاں جی۔ چلو ٹھیک۔ آہستہ آہستہ ہو جانے، اتنا کر لیا جیہڑا رہ جاوے پتر۔ ہاں جی، چلو ٹھیک ہے امی جان، تسی جاؤ تے اسی جیہڑے بیج لینے آں۔ اللہ سوہنے دے سپرد نے جیہڑا نے کم کر رہے۔ آرام نال محمد عثمان، پیر تے جیہڑے لگسن کئی۔ مدثر علی، توں جیہڑا نا کیہڑے روڑے نے تھوڑے تھوڑے جیہڑے نا بریک کیتی جا، فیر جیہڑے نا کیاریاں چھوٹیاں، کھالیاں بنا لینا تے فیر جیہڑے نا وے تھوم جیہڑے نا او بیجنے آں گے۔ تے اور تے باقی ماشاءاللہ ٹھیکیدار ہوراں دے جیہڑے نا آلو کافی جیہڑے نا وڈے سارے ہوئے کھلے نیں گے۔ تقریباً جیہڑے نا 15-20 دناں جیہڑے نا بالکل ہی تیار ہو جاسن۔ کافی سارے جیہڑے نے اتھے بیجے ہوئے نیں گے، تقریباً انہاں گھراں تک تے ایدوں جیہڑا نا ساری جیہڑا نا مطلب کہ جتھے جتھے نظر آ رہی ہے، بالکل جیہڑے نا آلو ہی بیجے ہون گے۔ لائے بھئی، کیاری تاں جیہڑے تیار ہو گئی ہے، تے ہن جیہڑے کھالیاں جیہڑے نے او چھوٹیاں چھوٹیاں بنانے آں تے فیر جیہڑے نے تھوم جیہڑے نے او بیج لینے آں گے۔ اور تے باقی کھالیاں جیہڑیاں نے بالکل ہی نکل گئیاں تے باقی ہن جیہڑے تھوم اسی جیہڑے نے او لا رہے آں گے۔ مدثر علی جیہڑا نا او سائیڈ توں لاندا پیا تے میں اس سائیڈ توں جیہڑا لاندا پیا۔ ساں کہ مدثر علی، تیرے والا زیادہ جمدا یا میرے والا؟ ٹھیک ہے۔ باقی میرے والے سائیڈ تے جیہڑی نا پکی زمین ہے گی، او جگہ تے جیہڑی تھوڑی تھوڑی جیہڑی نا پولی ہے گی زمین، او سائیڈ تے جیہڑا زیادہ ہو جانے ہیں۔ کیونکہ ادھر جیہڑا نال جیہڑا نا پارا ہے گا، اس وجہ توں جیہڑا ادھر تھوڑی کو جیہڑی نا زمین جیہڑی نا مطلب کہ جیہڑی بھائی سخت ہے گی، تے اس جگہ توں جیہڑی نا پولی ہے گی۔ میرے لے تاں اگیا ہی کھلا ہے۔ اچھا، او اگے توں اگیا ہویا۔ تے زاہد علی جیہڑا نا او وی آ گیا۔ ہاں زاہد، کدے آیا؟ سبزی لواویں؟ اور اگاں آ جا۔ اور تے اساں سوچیا ہا کہ سبزی بیجنی جیہڑے نے بالکل ہی آسان ہے گی، لیکن جیہڑا کافی مشکل ہے گی۔ محمد عثمان جیہڑا کہندا پیا اج جیہڑا آپاں کول سبزی نہیں بیجیندی ہے گی، امی جان جیہڑا ختم توں آ جاسی جی۔ اگر اج ٹائم لگا تاں اج جیہڑا امی جان اور جیہڑا آپاں رل تے جیہڑا بیج لیساں، اگر جیہڑا شام نوں آ تے فیر تے جیہڑا نہیں بیجنی ہے گی، فیر جیہڑا صبح بیج لیساں۔ محمد عثمان کول تے جیہڑا بالکل ہی نہیں بیجیندی پئی گی۔ تھوڑا بہت تاں اساں جیہڑا تھوم بیجیا ہے گا، لیکن جیہڑا صحیح طریقے نال جیہڑا نہیں بیجیا ہے گا، ہے نا محمد عثمان؟ نہیں صحیح لگدا پیا ہن بیج وچ تھوم تے امی جان۔ ہاں جی، بالکل، او کس طریقے نال جیہڑا بیجنا ہے گا، امی جان نوں پتہ ہے گا، تے لیکن جیہڑا تھوڑا بہت او سمجھا گیا، لیکن جیہڑا ساڈی سمجھ جیہڑی گل نہیں آندی پئی ہے گی۔ سارا اچا نیواں لگا۔ ہاں جی، اچا نیواں جیہڑا لگا کھلا، پانی جیہڑا او وی لانا جیہڑا مشکل ہو جاسی۔ باقی جیہڑا کیاریاں وغیرہ تے جیہڑا بنیاں پیاں گیاں، باقی سبزی جیہڑا فیر صبح جیہڑا محمد عثمان گاڑ لیساں گے۔ ہاں جی، باقی آ سارا بی وغیرہ جیہڑا چک تے فیر چلو گھر، آپاں جیہڑا صبح بیج لواں گے۔ زاہد علی، توں وی اٹھی کھلو، چلیے۔ محمد عثمان، توں اے جیہڑا چک لا جا بی، تے میں جیہڑا کہی پچھوں جیہڑا چک لیساں۔ تے مدثر علی، توں جیہڑا اتھوں نم جیہڑا تھوڑی کو بکریاں واسطے جیہڑا توڑ لا۔ آرام نال، ڈگسیں وی۔ بس اتنی اک ہور جیہڑی توڑ لینی کہ بڑی اینے کی۔ اک جیہڑی نا ڈنگری آدی بکری نوں پا دیویں تے اک جیہڑی نا ساڈی نوں، ٹھیک ہے؟ مڑ دوویں آپدی نوں نہ پا دیویں، ہاں؟ نہیں، تیرا پتہ تاں ہے جیہڑا نا توں آدی نوں جیہڑا نا پانیاں ہن گیاں۔ چلو لا چل توں وی جیہڑا نا اے۔ تے باقی عثمان جیہڑا نا او بی وغیرہ جیہڑا نا او لئی جاندا تے میں جیہڑا نا کہی چک تے چلنا۔ چلو فیر۔ تے باقی تھوم وغیرہ جیہڑا نا تھوڑا بہتا جیہڑا نا بیجیا پیا ہیگا، باقی جیہڑا نا انشاءاللہ تعالیٰ صبح جیہڑا نا بیج لیساں گے۔ تے باقی کہی جیہڑا نا چک لینا تے میں جیہڑا نا چلنا آ گیا۔ باقی بخار جیہڑا نا ہن فیر جیہڑا نا مینوں ہوندا پیا گیا، دل ہی نہیں کردا پیا ولاگ بناون واسطے، تاں ایہہ گلوں جیہڑا نا سبزی اساں جیہڑا نا بیجی ہیگی، جیہڑا تھوڑا بہتا جیہڑا نا بخار ہوون لگ گیا تے نزلہ تے جیہڑا نا دو تناں دناں دا جیہڑا نا فیر شروع ہو گیا۔ بخار جیہڑا نا لہندا ہی نہیں پیا، تقریباً جیہڑا نا 2 ہفتے ہو گئے نے بخار جیہڑا نا مینوں آ گیا تے جیہڑا نا تھوڑا بہتا جیہڑا نا رہندا ہی ہے بخار، جیہڑا نہیں جیہڑا نا مطلب کہ جیہڑا نا بالکل ہی مطلب کہ تندرست جیہڑا نہیں ہوندا پیا گا۔ چلو، چلو اگاں۔ اور تے غنی ہوراں دی سبزی جیہڑی نا ماشاءاللہ کافی ساری جیہڑی نا اگی کھلی ہیگی، تھوم تے جیہڑا نا بالکل ہی وڈا سارا جیہڑا نا ہویا کھلا گا۔ تقریباً جیہڑا نا 15-20 دناں جیہڑا نا بالکل ہی تیار ہو جاسی۔ تے باقی سائیڈاں تے جیہڑا نا ماشاءاللہ پالک دے جیہڑے نا چھوٹے چھوٹے کیوٹ کیوٹ جیہڑے نا پودے اگے کھلین گے، بہت جیہڑا نا خوبصورت لگدے پین گے۔ بالکل ہی جیہڑا نا چھوٹی جیہی کیاری بنی ہوئی ہیگی۔ تے سائیڈاں تے جیہڑا نا پالک ہے، وچلے سن تے جیہڑا نا تھوم بیجیا ہویا، تے باقی آہ سائیڈ تے جیہڑا نا میتھرے وغیرہ جیہڑا نا او بھائی ہوراں نے جیہڑا نا بیجے ہون گے۔ تے باقی آہ سائیڈ تے جیہڑا نا بنے دے نال ہی جیہڑا نا مولیاں جیہڑا نا او بیجیاں ہون گیاں۔ مولیاں جیہڑا نا ماشاءاللہ کافی ساریاں جیہڑا نا اگیاں کھڑیاں ہون گیاں۔ تے ساڈے کول تے جیہڑا نا اس طرح جیہڑا نا بنا وغیرہ جیہڑا نہیں ہیگا، اسی تے جیہڑا نا اس طرح جیہڑا نا مطلب کہ تن ہی کیاریاں جیہڑا نا بنائیاں ہون گیاں، اک جیہڑا نا دھنیاں دی تے باقی اک جیہڑا نا پالک دی تے نال جیہڑا نا اک تھوم والی۔ تے باقی سائیڈاں تے جیہڑا نا اس طرح جیہڑا نا کوئی ہور شے مولیاں وغیرہ جیہڑا نا او بیج دیواں گے۔ اگر گاجراں وغیرہ دا جیہڑا نا بی مل گیا تے او جیہڑا نا گاجراں وغیرہ جیہڑا نا او ہی بیج دیواں گے۔ تے بالکل ہی VIP جیہڑا نا سبزی دی جیہڑا نا کیاری بن جاسی اس طرح جیہڑا نا ساڈی وی۔ ماشاءاللہ تے جیہڑا نا کافی پیاری ساری جیہڑا نا اگیاں کھلیاں ہن گیاں سبزیاں۔ فیر تاں جیہڑا نا سانوں سبزی وغیرہ جیہڑا نا مل لون دی جیہڑا نا ضرورت نہیں ہونی ہیگی۔ باقی جیہڑا نا ساگ وغیرہ جیہڑا نا بندہ پکاوے تے فیر جیہڑا نا پالک وغیرہ جیہڑا نا ساری ہے جیہڑا نا، تے ایہہ جیہڑا نا مطلب کہ پالک میتھرے وغیرہ جیہڑے نے او پانے ہوندے نے ساگ وچ، او جیہڑا نا پا لویندے ہن گے۔ باقی اتھے میتھرے وغیرہ تے جیہڑے نا اساں کوئی نہیں بیجے نے، ساڈے کول بی کوئی نہیں ہیگا۔ تے اتھے جیہڑا نا بھائی ہوراں کول جیہڑا نا میتھرے وغیرہ جیہڑا نا لا لیا کراں گے، اگر جیہڑا نا ساگ پکایا تاں۔ ہن جیہڑا نا اک وار جیہڑا نا فیر ساگ پکانا ہے، تقریباً جیہڑا نا ہفتہ اک ہو گیا جیہڑا نا اساں ساگ پکایا، تے ہن جیہڑا نا فیر پکانا ہے۔ اتھوں جیہڑا نا پالک تھوڑی بہتی جیہڑا نا توڑ لواں گے، تے باقی میتھرے جیہڑے نا ماشاءاللہ کافی سارے اگے کھلے نے، تے میتھرے جیہڑے نا توڑ لواں گے۔ پچھلی واری تے جیہڑا نا اساں ساگ پکایا، بالکل ہی جیہڑا نا مصالحے وغیرہ جیہڑے نا وچ نہیں پائے آن گے، اچھا جیہڑا نا ساگ نہیں بنیا ہیگا۔ لیکن جیہڑا نا اس وار جیہڑا نا پالک وغیرہ جیہڑا نا اگر شہروں جیہڑا نا لینی پئی مل جیہڑا نا اتھوں لے آواں گے، تے باقی جیہڑا نا ماشاءاللہ بڑا VIP جیہڑا نا ساگ بناواں گے۔ کیونکہ جیہڑا نا سردیاں دا تحفہ ہوندا ساگ، جیہڑا نا سردیاں چ ہی آنا ہوندا، فیر گرمیاں تے جیہڑا نا ملدا نہیں ہیگا۔ تے باقی ماشاءاللہ اتھے جیہڑا نا ساگ دی جیہڑا نا کوئی کمی نہیں ہیگی۔ تقریباً جیہڑا نا جدے ہی نظر جیہڑا نا تسی پھیرو گے تے اودے جیہڑا نا ساگ ہی ساگ جیہڑا نا بیجیا ہویا ہیگا۔ تے باقی دن جیہڑا نا بالکل ہی تھوڑا کی کھلا ہویا ہیگا۔ تے باقی اتھے جیہڑا نا نال ہی جیہڑا نا چاچو جان نے جیہڑا نا ساگ بیجیا ہویا ہیگا، تے ادھر باقی جیہڑا نا پیراں ہوراں نے جیہڑا نا انہاں نے ساگ جیہڑا نا بیجیا ہویا ہیگا۔ چاچو ہوراں دا جیہڑا نا ماشاءاللہ کافی سارا جیہڑا نا وڈا ہویا کھڑا، بالکل ہی پکاون دے تے جیہڑا نا قابل ہیگا۔ ہن تاں مطلب کہ جیہڑا نا کٹائی دے قابل، جانوراں نوں جیہڑا نا پاون دے جیہڑا نا قابل ہویا کھلا ہیگا۔ باقی آہ جیہڑا نا بالکل جیہڑا نا ساگ پکدا ہیگا تے باقی ایندے جیہڑا نا شتالا چھوٹے چھوٹے جانوراں نوں جیہڑا نا پاندے ہن گے۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے جیہڑا نا ساڈی چھوٹی اک جیہڑا نا ریکویسٹ ہے کہ جیہڑا نا شان فیملی ولاگ نوں جیہڑا نا سپورٹ کیتی کرو، اگے بھین بھائی جیہڑا نا شیئر کیتا کرو۔ جیہڑا بھین بھائی جیہڑا ساڈے چینل جیہڑا نا سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل جیہڑا نا سبسکرائب کر لین۔ تے اور اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔